آ جی ہیڈ تھریموں جھنگ والا۔ بہت وڈا ہیڈ اے۔ آپاں پہنچ آئے تھل ڈیم تے۔ ویکھو ماحول چیک کرو۔ اک دور آہی کہ ایتھے فصل وی کوئی نہیں کاشت ہوندی، اج ویکھو اک پائپاں دی لائن وچھا کے فصل کاشت کیتے جا رہے۔ ویکھو کنا دور کڈا سوہنا گھر بنیا کھلوتا۔ ایہہ تاں اینی چینجنگ آ گئی کہ بندہ کی آکھے۔ لوک جنگل اے منگل بنائی کھلوتے، جوار ہوئی کھلوتی، چھولے ہوئی کھلوتے، کیا فصلاں تے جھاڑیاں۔ اگے تھل وچ جھاڑیاں جھوڑیاں کوئی ہوندیاں ہن۔ ہن ویکھو، ایہہ تھل وچ نلکا لگا ہویا اے، آپاں گیڑ کے پانی پینے آں۔ مٹھا پانی، ابو کہنا کوڑا اے۔ ابو تاں کجھ ہور ہی پیا آہندا۔ ابو تاں کجھ ہور ہی۔ ہاں، کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں، ڈاچی اے۔ ہاں، ویکھو جی۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا وی نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ پتہ اے بھائی، سنا کیا بھلا؟ آیا جی، ایہہ تھل دا جہاز۔ آ فیڈر جا لایا۔ جا احمد فیڈر لا۔ ہاں، اسماعیل فیڈر لایا۔ اسماعیل آپے فیڈر لاویں۔ پکا ہی اے، جیہڑا لے کے آوے۔ ٹوڈی، ٹوڈی، ٹوڈی۔ آ ویکھ جی، آ تھل وچ جنگل منگل لگے ہن۔ کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں، کجھ نہیں، آ ویکھ۔ لو جی، تہانوں پتہ کہ جس طرح کہ تہانوں معلوم اے کہ میں ایہنوں پھدی کھلوتا تہانوں بس۔ جس طرح کہ تہانوں پتہ کہ جتھے حقہ ہووے، اوتھے رہائش ہوندی اے۔ تے حقہ کوئی نہیں لبھدا، ہن حقہ اسی لے کے جا رہے آں ایتھوں۔ نعمان جتھے آیا، حقہ پیا اے، حقہ لے کے جاندا پیا، حقہ درسیا اے۔ تے تھل دے بادشاہ، تھل دے جہاز، ڈاچی۔ کدھر بھائی؟ تے آیا جی، میں تے میرا پتر حنان بھائی۔ آ گڈی تے ٹریکٹر کھلوتا اوہناں دا۔ ہاں جی بابا۔ ہاں۔ ہاں جی، کی ہویا؟ دس۔ ہاں؟ کی؟ گڈی، گڈی اپنی اوہ کھلوتی اے۔ کیا شا؟ ایہہ آ ویکھو جی۔ اسی اپنے آں جی تحصیل چوبارہ، ضلع لیہ، اوہدے وچ تے تہانوں پتہ اے، ویکھو جی۔ آ ریت دے میدان اے جتھے ٹر کے جاندے وے، آہ گھر ہیگا جتھے اساں بہنا اے، حقہ شقہ لگا پیا۔ دوپہر دی روٹی ایتھے ہوسی تے فیر انشاءاللہ جی اگاں لیے پہنچاں گے تے صبح پہلے ٹائم انشاءاللہ فرسٹ ٹائم صبح تے دوئے جاواں گے چوک منڈا، بھائی محمد شہزاد ضلع منڈا دے کول۔ تے تہانوں پتہ کہ جس طرح کہ تھل دے علاقے دی صورت حال ہوندی اے۔ میں پیدل چل کے جا رہیا، گڈی پچھے ٹھلی اے جا، کیونکہ ریتے چ فور ویل دیاں گڈیاں چلدیاں نیں، دوسری تاں کھرڈیاں مارن لگ جاندی اے۔ کیوں بھائی؟ بالکل گل۔ ایداں ہی آ۔ سچا، سچا۔ سچا ہی آ۔ تے باقی فیر تسی ولاگ ویکھدے پئے او، نال ولاگ ویکھن میرے نال رہیو۔ اگر ولاگ چنگا لگے تے میرے چینل نوں سبسکرائب ضرور کرنا، لائک کرنا، شیئر کرنا تے بیل آئیکن دا بٹن پریس کرنا نہ بھلنا کہ میری ہر آون والی نویں ویڈیو تہاڈے تک ڈائریکٹ پہنچدی رہوے۔ لو جی، ایتھے جتھے آئے آں، ایتھے ہیگا جی گریٹاں دا باغ۔ گریٹاں دا نا؟ گریٹ اے نا، کھلوتن۔ اوہدے، آ ایہدے، ایہدے۔ ایہدے فروٹ اے نا؟ فروٹ نہیں کھویندے؟ آ، فروٹ رکھویندے، فروٹ چھوٹے نیں۔ چیک کرنے آں۔ تے ہن تہانوں فروٹر وی کہندے آں، ایتھے تھل دے فروٹر۔ پنجاب اس میدانی علاقے دے تے ویکھے ہوسن، فروٹر کھادے ہوسن۔ لیکن آ ویکھو جی، ایہہ تھل آئے، ریتا ہی ریتا اے۔ ہاں؟ چیک کر، مٹھا کہ کھٹا؟ چیک کر۔ تے آ جناب ریتے دے میدان وچ۔ صحیح آ نہیں پئی؟ صحیح آ رہی۔ ہاں۔ آپاں کوئی کھوہ کے ویکھ لے، فیر کیہو جیہا مالٹا فروٹر ہوندا اے۔ اس علاقے، آپ دے علاقے دے کھادے ہوئے ہن۔ اس علاقے دے کھا کے ویکھ لئیے وی کیہو جیہے ہوندے نیں۔ ایہہ آ ویکھو جی۔ آ تروڑ لیا فروٹ یار۔ ہن موبائل میرے ہتھیں، میں چھلکوں گا۔ موبائل بونے سارے۔ موبائل تھلے چل سٹ دے تے ویڈیو کیوں بنے پئے؟ اے آٹو کیمرہ آندا۔ آٹو کیمرہ تیرے دادے بنایا؟ ہن گریٹ کھونا؟ میں تینوں بوٹے پٹ لے چلیے۔ آ گریٹ کڈا سوہنا کھلوتا، میں گریٹ کھول لواں۔ ایدھر ویکھو، ریتے دے راہ ویکھیو جا۔ ہاں، مٹھا فروٹ؟ فروٹ مٹھا ہے؟ چلو مڑ صحیح ہے۔ لو جی۔ اے ویکھو جی، گریٹ آ گئے نیں۔ اے ویکھو جی، کیا بات ہے، سبحان اللہ۔ اے جناب ریتے دے گریٹ ہن۔ ریتے دے گریٹ نئیں، گریٹ تاں بوٹے دے، ویسے ریتے دے ہوئے کھلوتے ہن۔ تے جتھے اسی آئے، مہمان آیا، انہاں آکھیا بھئی جا کے گریٹ تروڑ لو، حقہ انہاں چ دریندا پیا۔ اساں سوچیا بھئی ٹائم پاس کرنا تے چلو کی کریے، کسے دا اجاڑا کر لئیے۔ ہاں۔ تے باقی فیر ولاگ ویکھنے میرے نال رہیو، اگر ولاگ چنگا لگے تے میرے چینل، ہاں؟ اے تے گرم ہونی ہونی، میں تینوں آکھیا بوٹ پا کے آ جا۔ ہاں؟ لوہے دے۔ لوہے دے۔ لوہے دے کیوں نہ؟ مینوں دے چھل گئے۔ چلو فی الحال آپاں بریک لیندے آں ولاگ دی، تے میں مالٹا چھل کے کھا لواں فروٹ، تے فیر تہاڈے نال گل کردے آں، گپاں شپاں مریندے آں، تہانوں شیئر کردے آں سارا کجھ وی کی ہو رہیا تے کی کردے پئے آں۔ فی الوقت لئی اللہ حافظ۔ ہاں؟ السلام علیکم، اپنا نعمان چشتی، تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل نعمان لائل پوریا۔ اس طرح کہ تہانوں معلوم ہے کہ میں جا رہا لیے چاہ ملا، بیلا ملا نال ملاقات کرن، تے تہانوں پتہ ہے کہ چاہ دے حقے دا میں شوقین ہاں۔ تے ایتھے کوٹ رائیاں، اگے تریموں ہیڈ تے سب ویڈیو بنائی تے ہن اسی کوٹ رائیاں دے کول ویڈیو بناندے پئے۔ چاہ پین دا دل کیتا تے میں حقہ لگا، چلو حقہ چھک لئیے۔ تے باقی تہانوں فیر ملاقات بعد وچ دساں گے کہ ملاقات کردے آں بھائی نال۔ جو گلاں باتاں ہوئیاں تہانوں سناواں گے۔ فی الوقت لئی ولاگ بریک لائی جاندی ہے، اگاں جا کے بندی۔